آخری فرمان تے آخر دے اندر سیدہ پاک خاتون جنت سرکار دی گل سنانی ایک گل میرے پاک نبی آخری گل سنانی ہے جس گل نے سانو توانو گمراہ کر چھڑے آئے پیسے دے لالچ وچ آن کے پیسے دے لالچ وچ میں کہنا چلے او عزت جیسی قیمتی چیز او عزت جیسی قیمتی چیز میں پچھلے واری بھی دس گیا تھا او عزت وک سکتی نہیں سیونا وک سکتا وے اے مومنہ ایماندار نہ دسی جلدی جلدی میری گل دا جواب دیندا جائیں عزت قیمتی کے سونا اچھا بیٹی قیمتی کے سونا سونا کت رکھے ہے ایک لال ڈبی وچ رومال بن کے پیٹی پھر پیٹی اگے تالا باہر کمرے نو بھی تالا رات نو بندوق بھی چکی پہ ادھر کو کھڑا کے وے شیدہ دھیان رکھیے او ویکھی کوئی چور نہ آ جا خیال کرے میرا سونا پیا ہی اندر اچھا سونا کتے او غیرت مند مسلمانہ دل تے ہتھ رکھ کے جواب دے چشتی دی گل دا سونا پیٹی چ تے جن نے سونا پانا ہے او کتے کیوں ہے اے مسلمانہ جن نے سونا پانا ہے تے قیمتی کی ایمانداری نال دسیا جے قیمتی کی تو اپنے عمل نال دسو سی قیمتی کینو کیتے بیٹھے ہاں سونا لکایا ہے بیٹی جنہیں سونا پانا بازار ہے انہا مطلب پتا چلیا قیمتی سونا ہے بیٹھی نہیں جیڑی قیمتی ہوندی ہے لکائی جاندی ہے وہ چلیا میرے نبی دے یار اپنی عزتاں نو قیمتی سمجھدے سن شیر ربانی اپنی عزت نو قیمتی سمجھدے سن جب 6 مہینے دی بچی میرا پیر شیر ربانی گھر گئے نے 6 مہینے دی آپ دی بچی ہے سر تو کپڑا لتھیا ہے گھر والی نو آندے نے کپڑا کیوں لتھیا ہے گھر والی آندی ہے اے جاگ چھڑ لیا قیمتی کی ہے ہون سن نبی دا فرمان سنا کے مور لا دیا مٹھا لگے گا کوڑا وقت بڑا ہو گیا 10 منٹوں تک ختم کرنا سی انتظامیہ کی گزارش آخری مہربانی کر کے تھوڑا وقت دے دیو میں گال آخری سنا لما ذرا جا کے بول چھڑ سبحان اللہ میرے پاک نبی سرور صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک دن صحابہ کرام دا مجمع لگا ہوئے ہیں صحابہ کرام بیٹھے نے مولا علی سرکار بھی بیٹھے نے سارے صحابہ کرام تشریف فرمانے میرے نبی نے فرمایا میرے صحابہ دسو ایک مسئلہ دسو ایک سوال کرنے لگا تو اڈے کول نبی دے یار عرض کر دینے لجپالا سوال کرو کی کرنا چاہندے ہو میرے نبی نے فرمایا دسو سارے آلہ تو آلہ عورت کیڑی ہوندی ہے سوال میرے نبی نے پوچھا صحابہ کرام کو بول چھڑ سبحان اللہ جاگ تینو سمجھ آ جاوے میرے نبی نے فرمایا میرے صحابہ دسو آلہ تو آلہ عورت کیڑی ہن صحابہ کرام سارے خاموش سونے نبی دا ہوئے سوال آنا مدینہ تو العلم والیون بابو ہا بھی وچ سرکار سارے خاموش کندہ نال ہوئی یار کیڑی آلہ ہو سکدی سوال دا جواب نہیں آیا مولا علی سرکار مجلس وچ اٹھل جتی مبارک پائیے گھر میں چلے گئے لیں جانگی ذرا گل بڑی قیمتی ہونیاں گھر وچ گئے نے جا کے بڑا چہرے تے افسردگی ہے چہرہ جناب والا پریشان ہے سیدہ او طیبہ طاہرہ عابدہ راکیا میرے نبی دی لخت دیگر سونے اللہ جپالا خیر تے ہے چہرہ بڑا پریشان ہے انتظامین طرف اجازت ہے تھوڑے طرف ٹائم دیا اجازت ہے عوام الناس دا رہ لینی جو انہوں نے عوام نو پوچھ لیا جا جا کے بول شر سبحان اللہ انہوں دی ریکویسٹ سونے بڑے پریشانی چہرے دوتے خیر تے ہے مولا علی سرکار فرماتے نے بی بی پاک اج پاک نبی مدینے دے تاجدار تواڈے والد گرامی نے سوال پوچھیا پر آیا کسے نو نہیں
او ایمان والےو ہم میرے پیارے نبی سونے اپنی عورتاں نو گھر وچ قرار پکڑو باہر نہ جاؤ جویں جاہلیت والی عورتاں باہر جاندیاں سن کافر بغیرت انہاں دی عورتاں بھی بغیرت رہے او چاندے سن مسلمان دی عورتاں بھی ساڈیاں عورتاں وانگو باہر نکلن انہیں اوویں کر وکھایا چلیا جڑا ایمان والا ہوے گا غیرت دی گل ہمیشہ وہی کرے گا جڑا اپنی گھر وچ سام کے بیٹھا ہوے گا ہاں ملا نو آخ کر یہ حدیث بیان کرے گا تو انہیں آپ ہی پکڑے جانا ہے آپ ہی پھڑے جانا مولوی جی تو ہڈی بھی تے کل بازار جو کپڑے لین گئی تھی میں ایک دکاندار کو اپنی گھر والی دی جُتی لین ٹر گیا تو میں نے آندا مشوکہ دی جُتی خریدوں میں کہا بھئی مان میں تیرے وانگو بغیرت نہیں ہاں میں اپنی بڈھی دی جُتی خریدن آیا ماں چلیا او جڑا پیر شیر اربانی وانگو غیرت مند ہوندے نے وہی غیرت دی گل کردا ہی آکھے تے پیر وارث شاہ دی مور لا کے ختم کریے جاگ چھڑ بول جوڑ جاگ چھڑ سبحان اللہ پچھلا بھی بول چھڑ جاگ کے بول سبحان اللہ میرا پیر وارث شاہ بولیا 13ویں صدی دا اتور پھریا تے اٹھ گئی جہان تو مہر میاں تھیاں ماپیاں تو منہ ور منگل تے رنا مردانو گئیاں ویر میاں تے گنڈی رن دا پتری دلیر بنیاں گلاں پرے وچ کر دو تیری میاں اوے وارث شاہ ہن دور نہیں گدڑاں دے تے نیویں پا کے لنگ دے شیر میاں آخری گزارش بیان ختم میرے بھائی ریڑیاں والے فروٹاں والے دکاندار سارے جمع ہو آخری گزارش اخبار دے اوتے اشتہار وغیرہ دے اوتے اللہ دا نام لکھیا ہوندا ہے کیوں ملیو تساں سبزی والے فروٹ والے شہر والے جڑے اخباراں وچ لگے ہوندیاں نے او اخباراں نو ایک توڑا رکھو اپنی دکان تے ایک توڑے وچ جمع کر چھڈیا کرو ساڈے سنگی جڑے نے ساڈے تعلقات والے بندے اسی خود اپنے بھیجاں گے او توڑے وچوں اللہ دا نام کیونکہ ہر خبر دے تے اللہ دا نام لکھیا خدا دی قسم اللہ دا نام اتنا قیمتی ہے کہ پوری روح زمین دا مول نہیں دے سکدے انہاں لوگاں نے اللہ دے نام نو زمین تے رول چھڈیا زمین تے رول چھڈیا خدا دی قسم دکھ لگدا جلے رب دا نام ہوے تے روڑی وچ پیا ہوے اوے چلیا 5 روپے کبھی روڑی تے نہیں ویکھے گا 5 روپے تیرے وانی وچ ڈگ پین تے تو اکھ ویکھ کے ویندا تے کوئی نہیں دودھ چک لینا ہے ہاتھ مار لینا ہے رب دا نام قرآن دی ایت وانی وچ پئی ہوے کدی تیرا دل نہیں کیتا چکن تے پتہ چلیا اندروں ایمان نکل گیا تے ادو ملا پھر بور لائی کھلوتا اشتہار چھاپ کے وانیاں دے تے لا کے بارش پیندی سارے وانیاں دے وچ ڈگدے نے میں اپنی انہاں اکھاں نال انہاں ہتھاں دے نال چکنا وا الحمدللہ ناچیز نے اپنی دولت نہیں بنائی جگیر نہیں بنائی میں قرآن محل شریف بنایا ہے پنڈ 14 چک دے جن دے وچ صرف آ شہید قرآن پاک ساڈی ذمہ داری سانو عزت ملی رب دا نام چکن دے نال دے خدا دی قسم جڑا اپنا مقام بلند چاہندا ہے رب دے نام نو روڑی تو چکے انشاءاللہ اوندا نام اللہ بلند کر چھڈے گا اساں محل شریف بنایا اے لوگ پھر سارے ایتھے جمع کرن گے اسی گڈی لے کے آئیے جویں وی ایتھوں تواڈے کولوں مقدس کاغذات لے چلا کران گے تے اے خبرات جڑے نے پوئے دے نہ سٹھیا کرو تے اللہ دا نام لکھیا ہوندا ہے کسے تے محمد حسن حسین علی فاطمہ لکھیا ہوندا کہ نہیں لکھیا ہوندا اے نام دی بھی ادب کرنا چاہیے تے تسی اوتھے رکھیا کرو تے شہید قرآن پاک جڑے مسجداں وچ ہون او بھی سانو تساں ساڈا نمبر ہے جعفر صاحب نے انہاں دے کول ہے تلا دے چھڑنی اسی شہید قرآن پاک لے جا کران محل شریف بنایا ہے محل شریف اوتے صرف قرآن پاک نو خوشبو لا کے سونا غلاف پا کے شہید قرآن پاک نو اوتھے جا کے جمع کر چھڑی دا ہے تے لکھاں روپے لائے نے ہوندے تے دنیا دی کوٹھی اے دنیا دی کوٹھی تے پتہ نہیں کنے ورتنی ہے تے محل شریف پھر قبر وچ جاواں گے تے اللہ سونا خرے سے صدقے معاف کر دعا کرو وقت بڑا ہو گیا ہے گلاں بڑیاں رہندیاں نے انشاءاللہ کدی موقع ملیا ہون کدی تے پھر انشاءاللہ تو باقی گلاں سناواں گے واخر دعوانا الحمدللہ رب العالمین یار زندہ صحبت